میں چوہدری عبدالخالق گجر صاحب، چوہدری بجار سرور گجر صاحب اور سب توں بالخصوص میں اس مارکی دے جیہڑے منیجر نیں، اوہناں دا جیہڑا اے اوہ بہت زیادہ شکریہ ادا کرنا کہ جنہاں نے بڑے شارٹ ٹائم دے وچ جیہڑا اے اوہ سانوں ایہہ سارا کجھ جیہڑا نا اوہ مہیا کر کے دتا۔ اور فیر اسیں اوہناں نال جیہڑی ڈرامے بازی کیتی، اسیں اوہناں نوں کہیا سی بس ایہی 40-50 لوک نیں، تے بس ایہی 40-50 لوک نیں۔ اپنے 40-50 واسطے بھرپور تالیاں اک وار۔ اور دتیوال دے لوکاں نے دسیا کہ اسیں واقعی ادب نال پیار کرن والے لوک آں۔ لازمی نہیں ہے کہ جتھے ڈھول ڈھمکا ہووے اوتھے ہی رش ہوندا اے۔ انشاءاللہ ادب دا جیہڑا بوٹا پہلی وار جیہڑا ساڈے اڈے تے چھوٹے جیہی دکان دے وچوں ٹریا سی، اوہ اج ودھدا پھلدا جیہڑا پورے پنجاب وچ اے۔ اور ایہہ پورے پنجاب دے وچوں جناب عالی کتھے حویلی لکھاں تے کتھے جیہڑا اوہ راولاکوٹ، بالاکوٹ توں لوک ساڈے اج اس ہال دے وچ موجود نیں۔ ایہناں دوستاں واسطے بھرپور تالیاں تے میں اگلے شاعر نوں بلانا جناب۔ جناب، ساڈے ایہہ بالکل نال پنڈ چکوڑی بھلوال، بڑے ہی خوبصورت شاعر، پورے پاکستان دے وچوں یونیورسٹیاں دے مقابلیاں دے وچوں پہلے نمبر تے اس بچے دی جیہڑی ہے نا، پچھلے دناں چ پہلے نمبر تے آیا پورے پاکستان چوں۔ تہاڈی بھرپور تالیاں چ مائیک تے تشریف لے کے آئے گا میرا بڑے سوہنا نگا تے بیبا پتر جناب نعیم الدین فاروقی صاحب جی، بھرپور تالیاں جناب۔ سوچاں دے وچ لگے جالے ٹھیک نہیں، سوچاں دے وچ لگے جالے ٹھیک نہیں، چھڈ دے مکراں دے چالے ٹھیک نہیں۔ ہمت کر تے اپنا سورج آپ اگا، ہمت کر تے اپنا سورج آپ اگا، منگیں وچ خیرات اجالے ٹھیک نہیں، منگیں وچ خیرات اجالے ٹھیک نہیں۔ یار نعیما تک لے تینوں ڈنگدے پئے، یار نعیما تک لے تینوں ڈنگدے پئے، کہندا ساں نا سپ سنبھالے ٹھیک نہیں۔ یار نعیما تک لے تینوں ڈنگدے پئے، کہندا ساں نا سپ سنبھالے ٹھیک نہیں۔ بہت اردو دے دو تن شعر، استاداں دا حکم۔ غبارِ دشتِ بلا خیز پھانکتے گزری۔ ذرا مشکل جیہی اردو ہے تھوڑا، دو شعر استاداں دا حکم، برداشت کرے۔ غبارِ دشتِ بلا خیز پھانکتے گزری، حیات سانس کے ریوڑ کو ہانکتے گزری۔ 18 سال لگائے رفو گری سیکھی، 18 سال لگائے رفو گری سیکھی، پھر ایک عمر میری زخم ٹانکتے گزری۔ 18 سال لگائے، بہت شکریہ۔ 18 سال لگائے رفو گری سیکھی، پھر ایک عمر میری زخم ٹانکتے گزری۔ سنائی دیتی تھی حبل الورید کی آواز، سنائی دیتی تھی حبل الورید کی آواز، سو اپنی ذات کے اندر ہی جھانکتے گزری۔ بہت شکریہ، جزاک اللہ۔